يا مفرجا عن المغمومين يا راقب مشيخ الكبير يا رازق الطفل الصغير يا من لا يخاض الى تفصيل صلى الله عليه وسلم صلوات الله نار تكبير سار بولو نار تكبير نار رسالة نار رسالة نار هدري بلند کر کے نعرہ حیدری صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ مسلے سے بھی دائیاں نال ویندیاں جیڑیاں ویلے
شہادت بعد علی دیدی نے اتنا سفر کیتا ہے اتنا سفر کیتا ہے بے پرانے اٹھن سر تے چادر کوئی نہ ہے اتنا سفر کیتا ہے اج کل دی دور دی آرام دے کو آرام دے سواری ہوئے کوئی پردادار مستور اتنا سفر نہیں کر سکتی جتنا بغیر چادر علی دیدی نے کیتا ہے چادر کوئی نہ بے پرانے اٹھان ہاتھ رسیاں بندے ہویا سنجار تو نصیبین گئی نصیبین تو درا گئی درا تو حرام گئی حرام تو کلیسا گئی کلیسا تو حلب گئی حرم تو مارا تو نمان آیا مارا تو نمان تو شیرت گئی شیرت تو کفر تاب گئی کفر تاب تو بالا بگ گئی بالا بگ تو بس کلان آیا نس کلان تو تمیش گایا تمیش تو بازار جایا جیڑے ویلے بازار قدم آئے میری سین جو تنر تران میں لبیا اس ویلے بیرا دشان دے پاس ویلے آدھے آنکھ بند نہیں مامل بچا کے چوراسی بچیا چنا بچا کے 120 مزدور چ 12 بچا کے کربلا بھرا دی قبر تے آئیے میری سین حسین دی قبر تے آئیے دکھ نے سنائے مدینے مانے دی قبر تے گئیے دکھ نے سنائے حسن دی قبر تے آئیے دکھ نے سنائے دیا دی عادت دی دکھ ماوا نو سنائے گیا اتنے دکھ جے میری سین دے دل چ نہ بھراوا نو سنائے نہ نانے نو سنائے دور جنا جنا تو بکیا ماں زہرا دی قبر ڈٹھیے میرے سین والے قدم چایا اپنے آپ نو ماں دی قبر تے گرا